اک جیہڑا تسی ہور کیتا کہ خالصہ ایڈ دے حوالے نال ساڈے اپنے سکھ بھائی موجود نیں، ایہدے باوجود اوہناں نے جیہڑی فنڈنگ اے اوہ پنجابی لہر دے تھرو کروائی اے۔ کیوں کرائی اے بھئی؟ اوہناں تہاڈی کارکردگی تے سوالیہ نشان اٹھ جاندا کہ ایہدا مطلب اے تہانوں اس قابل نہیں سمجھدے، تسی ریلائبل نہیں اوہناں دی نظر دے وچ، تاں اوہناں نے ایہناں نوں اگے۔ اگر تسی اوہنوں بہتر کرو تاکہ لوک پرائیویٹ طور تے جان ہی نہ۔ جیویں آہندے نیں، سرکاری سکولاں دی تعلیم ہی ایڈی چنگی کر دیو کہ لوک پرائیویٹ سکولاں چ داخلہ نہ لین۔ ساریاں نالوں خطرناک جیہڑی گل کیتی میں سمجھنا اوہ اے، ساڈے سکھ بچے نیں، ایہناں نوں پروموٹ کرو، ایہدا مطلب دوجیاں دا سنگ گھوٹ دیو۔ ایہہ تسی اک بڑی جناب غلط چیز دی بنیاد رکھن ڈئے او۔ جیہڑا ٹھیک اے، اوہ کرنی چاہیدی اے کہ بھئی اوہ اگر آ رہی اے دوسرے کنٹری دے وچ تے اوہنوں چاہیدا کہ کسے نہ کسے دے نال آوے، کسے نہ جیہڑا نا لولی بھا جی نوں وی اپنا موقف دینا چاہیدا اے۔ السلام علیکم بھئی دوستو، وقار ترین ولاگ چ اک دفعہ فیر تہانوں خوش آمدید۔ سجنو، رات دی تساں اک پوسٹ ویکھی ہوئے گی جیہڑی ناصر ویر نے اپنے فیس بک پیج دے اتے لائی کہ لوکی سانوں ودھدیاں ویکھ کے جیہڑا نا اوہ جردے نہیں پئے تے اسی ایہناں نوں جناب، سڑدے نیں پئے تے اسی ایہناں نوں جواب دیاں گے، لیکن ساڑ کے نہیں، محبت دے نال۔ بڑا سوہنا رپلائی سی ناصر بھائی دا۔ تے اوہ میں تھوڑی جیہی اوہدی تحقیق کیتی، ناصر بھائی نال تے خیر رابطہ نہیں ہو سکیا میرا، اوہدی تھوڑی جیہی تحقیق کیتی تے اوہ گل اس طرح سی کہ اک منندر پال بھائی نیں، کرکٹر نیں، پتہ نہیں کس کلاس دے اوہناں نے کرکٹ کھیڈی اے، تے اوہناں اپنا جیہڑا ایتھے ننکانہ صاحب جنم استھان دی بلڈنگ دے سامنے کھلو کے، جیہڑا گردوارہ جنم استھان، اوہدی بلڈنگ دے سامنے کھلو کے اوہناں نے اک میسج ریکارڈ کرایا۔ اوہ میسج ایہہ سی کہ جی جیہڑے ساڈے اودھروں چڑھدے پنجاب توں ساتھی سکھ سردار آندے نیں، اوہناں نوں ایتھے آ کے جیہڑے گردوارہ پربندھک کمیٹی یا ہور جنہاں شرومنی کمیٹی یا ہور انج دے اوہناں نے ناں لئے چار پنج، میں زیادہ نہیں جاندا اوہناں نوں۔ یعنی اوہناں کہیا ایہناں نال، سرکاری جیہڑے اہلکار نیں، ایہناں نال رابطہ کرنا چاہیدا اے، بجائے ایہدے کہ تسی مہنگا کم ایتھے آ کے لوو، ایتھے ٹک ٹاکر تے یوٹیوبر، بڑا چتھ کے اوہناں نے کہیا یوٹیوبر تے ٹک ٹاکرز دے نال تسی رابطہ کرو۔ تہانوں چاہیدا ایہناں نال رابطہ کرن، ساڈے کول کمرے وی ہے نیں، ساڈے کول ساریاں چیزاں وی ہے نیں۔ اک تے اوہناں ایہہ گل کیتی۔ دوسری اوہناں ایہہ گل کیتی کہ جی جیہڑے اوتھوں تسی فنڈنگ کردے او سکھ ویراں واسطے، اوہ تسی ایہناں دے تھرو کرو، جیہڑے ایتھے سرکاری عہدیداران نیں، اقلیتی ممبر نیں، جیہڑے ایتھے پارلیمنٹ دا حصہ نیں، ایہناں دے تھرو کرو۔ تیسری اوہنے اک ہور گل کیتی کہ جیہڑے اپنا اس سکھ نیں پوری دنیا توں، اوہناں نوں چاہیدا اے کہ جیہڑے ساڈے سکھ سوشل میڈیا تے ایکٹیو نیں، جنہاں دے وچ اوہناں لولی ویر دا وی نام لیا تے اک دو ہور اوہناں نے نام لئے، تسی ایہناں نوں پروموٹ کرو، بجائے ایہدے کہ تسی دوسرے نوں۔ اوہنے نام نہیں لیا، لیکن اوہنے تصویر جیہڑی اے میاں وقاص دی اوہنے لائی اے تے اوہ ساڈا معصوم جیہا ویر اے، تے نال جیہڑا وی کوئی کمنٹ کردا اے تے اوہدے وچ جدوں وی کوئی ناصر بھائی دا ناں لیندا اے تے اوہ ناصر بھائی دے نام تے فوراً کہہ دین، جی میں کسے دا نام نہیں لیا۔ وئی نام نہیں توں لیا، لیکن تیری ساری ویڈیو، تیرا مخاطب تے اوہی سن نا۔ اوہ میں سوچیا کہ میں وی ایہدی، اوہ ناصر بھائی نے تے اوہناں دا تے بندا ہی نہیں رپلائی کرنا، ایہو جیہیاں چھوٹیاں چھوٹیاں گلاں دا اوہ رپلائی کرنا شروع کر دین، اوہناں دے تے کم وڈے نیں تے اسی اوہناں دے چھوٹے ویر ہے واں ایہو جیہیاں گلاں دا رپلائی کرن واسطے۔ اچھا، اک جیہڑی اوہنے ہور گل کیتی، اوہنے کہیا جی اودھروں کڑیاں نوں سد لیندے نیں تے اوہناں نوں پیار دا بہکاوا دے کے تے اوہناں دا دھرم چینج کر لیندے نیں تے اوہناں نال شادیاں کر لیندے نیں۔ ایہہ جناب اوہ ریفرنس دے رہے سن اس سیالکوٹ واقعے دا۔ سوہنیو، اس واقعے دا ایہدے نال کوئی تعلق نہیں۔ البتہ جیہڑی تسی جس طرف تہاڈا اشارہ سی، جیہڑی اوہ آئی سی روی کور بال، اوہ بھین ساڈی، اوہدا ایتھے دورہ ہویا۔ اچھا، اک گل جیہڑی اوہدے وچ اوہ جیہڑی گل ٹھیک اے، اوہ کرنی چاہیدی اے کہ بھئی اوہ اگر آ رہی اے دوسرے کنٹری دے وچ تے اوہنوں چاہیدا کہ کسے نہ کسے دے نال آوے، کسے جتھے دے نال آوے، کسے اپنے ماں پیو نوں نال لے کے آوے۔ چلو والد تے اوہدا نہیں مینوں پتہ لگا، یا کسے ماں نوں نال لے آوے، ہور کوئی سجن متر جیہڑے وی ہوندے نیں برادری رشتے دار چ، اوہناں چ کسے نوں نال لے کے آوے، اس طرح آنا نہیں اوہدا بندا۔ لیکن چلو آئی، لیکن اوہنوں گھر جیسا ماحول ملیا۔ اگے وی ایہہ سارے ویر چنگے نیں، ایہناں دی تسی، بلکہ جنے وی لوک نیں سوشل میڈیا دے نال وابستہ، اوہ ایہناں دی فیملیز تک نوں جاندے نیں۔ ناصر ویر ہو گیا یا انجم ویر ہو گیا یا وقاص حیدر ہو گیا، ایہناں دے ساریاں نوں، فیملیاں نوں وی جاندے نیں اوہ لوک۔ تے مقصد ایہہ اوہناں نے ترے چار اعتراض کیتے۔ جیہڑی اوہناں نے ساریاں نالوں خطرناک جیہڑی گل کیتی، میں سمجھنا اوہ ایہہ سی کہ جی تسی ایہہ جیہڑے ساڈے سکھ بچے نیں، ایہناں نوں پروموٹ کرو، ایہدا مطلب دوجیاں دا سنگ گھوٹ دیو۔ ایہہ تسی اک بڑی جناب غلط چیز دی بنیاد رکھن ڈئے او، جیہڑا بڑا عرصہ لا کے لوکاں نے اس چیز نوں ختم کیتا اے کہ سکھ یا مسلم، ٹھیک اے، جو تسی مسلمان او، تسی اپنے گھر او، تسی سکھ، تہاڈا مذہب اے تہاڈا، لیکن اسی اک پنجابیت دے ناطے سارے اکٹھے ہوئے ساں تے اکٹھے ہی چلن ڈئے نیں سارے لوک۔ لیکن ایہہ تہاڈی بڑی خطرناک گل تساں کیتی، ایہدا مطلب ایہہ وے کہ تسی ہن مذہب ازم نوں پروموٹ کرن لگے او کہ اگر تے تہاڈے سامنے دو آپشن نیں، اک آپشن، مثال دے طور تے میں اوہدی آسان مثال دے دینا کہ اک ہٹی توں تسی سودا لیندے او، تہانوں جیہڑا چاہیدا، اک سکھ دی ہٹی اے تے اک مسلمان دی ہٹی اے۔ مسلمان بھاویں ٹھگ اے، چور اے، لٹیرا اے، تسی جیہڑا تہاڈے نال بیٹھا سکھ اے، اوہ تہانوں سودا وی پورا دیندا پیا، کوالٹی we پوری دیندا پیا۔ تسی صرف اس بنیاد تے اس کولوں، سکھ کولوں نہ لوو کیونکہ ایہہ سکھ اے، ایہہ میرے مذہب دا نہیں، میں اپنے مسلمان بھائی نوں جیہڑا نا اوہ پروموٹ کرنا۔ تے اس طرح نہیں ہوندا سنیو، جو بندہ ڈیزرو کردا نا، اس بندے نوں ہی اوہدا حق ملنا چاہیدا۔ تسی ایہہ جیہڑی گل کرن ڈئے او نا کہ جیہڑے اودھروں ساتھی آن، اوہناں نوں گردوارہ کمیٹیاں نال رابطہ کرنا چاہیدا۔ اوہ اک کہاوت اے کہ اک دفعہ ڈھکنا آسان اے تے دوجی دفعہ ڈھکنا اوکھا اے۔ رپن خوشی تہاڈے سامنے مثال اے، پنجابی ٹریول کپل، کہ پہلے خوشی اکیلی آئی اے تے اوہ اس کمیٹی دے، اس جتھے دے نال آئی اے، اوہنے سارے انتظامات دیکھے نیں۔ ایہہ گل ویکھو، بھاویں گورنمنٹ ایدھر دی اے، بھاویں اودھر دی اے، پنجاب پولیس ایدھر دی وی اونج دی اے تے اودھر دی وی اونج دی اے، گورنمنٹ ایدھر دی وی اونج دی اے، اودھر دی وی اونج دی اے۔ گورنمنٹ دے انتظامات جیہڑے نیں، اوہ اس طرح دے نہیں ہوندے۔ ویکھو، ایتھے ہر علاقے دے وچ سرکاری سکول وی ہوندے نیں تے پرائیویٹ سکول وی ہوندے نیں، سرکاری ہسپتال وی ہوندے نیں تے پرائیویٹ ہسپتال وی ہوندے نیں۔ لیکن جیہڑا بندے نوں وی وارا کھاندا، جیہڑا بندہ افورڈ کردا نا، اوہ کدی وی سرکاری سکول تے سرکاری ہسپتالاں چ نہیں جاندا، اوہ ہمیشہ پرائیویٹ جاندا اے، کیونکہ اوہنوں اچھی سہولیات، اچھا پروٹوکول اوتھے ملدا اے۔ اسے طرح ہی ایہہ جیہڑے انتظامات نیں، جیہڑے ایہہ گردوارہ پربندھ کمیٹی یا ہور جنیاں وی کمیٹیاں کردیاں نیں، جتھے جیہڑے اوتھوں آندے نیں، اوہناں واسطے انتظامات ہوندے نیں، اوہ ایڈے معقول نہیں ہوندے۔ تساں ویکھیا ہی اے ویڈیو دے وچ، اوہ تمبو کناتاں لگیاں نیں تے نہ کوئی ٹائم کھان دا تے نہ کوئی، چلو کھان دا تے لنگر چل رہیا ہوندا۔ یعنی اگر تسی اک کم تہاڈا ادھے گھنٹے چ مکدا ہووے نا، تے اوہ صرف اس وجہ توں کہ تسی جتھے دے نال او، تہانوں ساری ساری دیہاڑی لگ جاندی اے۔ تے اگر اوہ ایڈا ہی آسان ہوندا جتھے دے نال آنا، تے رپن خوشی جدوں اکٹھے آئے نیں تے اوہ وی فیر جتھے دے نال ہی آندے۔ اوہناں نے کیوں اس نوں پریفر کیتا کہ اسی پرائیویٹ طور تے ہی چلیے، اسی اس جتھے دے نال نہیں جانا؟ اسے طرح جنے وی لوک باہروں آندے نیں، اوہ اس نوں ریکمنڈ نہیں کردے۔ تہانوں چاہیدا اے کہ تسی اپنی صلاحیتاں نوں، ایہہ جیہڑے تسی ایدھر لائیاں نیں، ایہناں نوں نیچا وکھان واسطے تسی اودھر لاؤ۔ تسی وی کوئی تعارف تساں کرایا کہ کرکٹر، منندر پال کرکٹر، پاکستانی کرکٹر، تے تسی وی اوہ جو دو کرکٹراں نے کم کیتا اے، نوجوت بھا جی نے تے عمران خان نے، تسی وی اوہی کم کرو نا۔ تسی ایہہ کم سدھا کر دیو کہ انتظامات بہتر کر دیو۔ ایتھے جیہڑیاں لوکاں نوں مشکلات آندیاں نیں، کیمرے دے سامنے سارے جتھے تہانوں ایہی کہن گے، اچھا اے، اوکے وے، اچھا، لیکن کجھ عقل وی کوئی چیز ہوندی اے، نظر آ رہیا ہوندا اے کیویں تسی اوہناں دے انتظامات کیتے نیں یا کیویں اوہناں واسطے مشکلات ہوندیاں نیں۔ تے اوہنوں بہتر کرو تاکہ لوک پرائیویٹ طور تے جان ہی نہ۔ جیویں آہندے نیں، سرکاری سکولاں دی تعلیم ہی ایڈی چنگی کر دیو کہ لوک پرائیویٹ سکولاں چ داخلہ نہ لین۔ سرکاری ہسپتالاں دے وچ علاج ہی انج دا اینا چنگا کر دیو کہ لوک پرائیویٹ کروان ہی نہ۔ جدوں سرکاریاں دے وچ تساں چنگا نہیں کرنا تے لوکاں دے آپ ہی پرائیویٹ والے پاسے دوڑنا۔ تے ایہی سیم چیز ایدھر اے کہ جدوں تسی ایہہ جیہڑے انتظامات نیں، ایہہ معقول نہیں ہون گے تے لوک پرائیویٹ دی طرف رخ کرن گے۔ تے جنہاں لوکاں نوں وارا کھاندا، اوہ پرائیویٹ دی طرف رخ کردے نیں۔ تے میرا نہیں خیال کوئی ایڈی کوئی خاص گل اے کہ جس گل نوں لے کے تے تساں ایڈا ڈھنڈورا پٹ دتا تے ایہو ایہو جیہے مدیاں نوں چھیڑ دتا۔ دوسرا، ایہدے وچ تسی کہندے پئے کہ ساڈے بندیاں نوں پروموٹ کرنا چاہیدا، تے ایہدے وچ خصوصاً جیہڑا نا لولی بھا جی نوں وی اپنا موقف دینا چاہیدا اے، جیہڑے اوہناں نے ٹھگ بازاری تے چور بازاری دے الزامات لائے نیں۔ اک جیہڑا تسی ہور کیتا کہ خالصہ ایڈ دے حوالے نال، وی ایہہ تے تہاڈے تے سوالیہ نشان اٹھدا اے کہ خالصہ ایڈ نے تہانوں، تہاڈے ہوندیاں خالصہ ایڈ نوں نہیں پتا کہ اوتھے ساڈیاں کمیٹیاں موجود نیں، ساڈے اپنے سکھ بھائی موجود نیں۔ ایہدے باوجود اوہناں نے جیہڑی فنڈنگ اے، اوہ پنجابی لہر دے تھرو کروائی اے۔ کیوں کرائی اے بھئی؟ اوہناں یعنی پنجابی لہر دے تھرو یا ناصر ویر دے تھرو یا جیہڑے وی اوتھوں ساتھی نال لگے، اوہناں دے تھرو کروائی اے۔ ایہہ تے تہاڈی کارکردگی تے سوالیہ نشان اٹھ جاندا اے کہ ایہدا مطلب اے تہانوں اس قابل نہیں سمجھدے، تسی ریلائبل نہیں اوہناں دی نظر دے وچ، تاں اوہناں نے ایہناں نوں اگے، اگر تسی ریلائبل ہوندے تے اوہناں نے کدی وی نہیں سی ایہناں نوں دینا۔ تے لہٰذا تسی اپنے گریبان چ جھاکو، اپنی منجی تھلے ڈانگ پھیرو، بجائے دے کہ تسی جیہڑے بندے، سانوں تے ایہناں دا احسان مند ہونا چاہیدا ایہناں بندیاں دا۔ یقین کرو کہ جو احسان ایہہ پنجاب دے اتے میں سمجھنا کہ سدھو بھا جی نے، عمران خان نے، تے اوہناں توں بعد لولی تے ناصر ویر نے کیتا نا، ایہدا بدلہ تسی نہیں دے سکدے۔ نہیں تے جے اوہ خوف و ہراس پھیلیا سی ایہناں بندیاں نے دوڑ بھج کر کے، جنا کو کلوز کیتا اے نا، اینا کو شاید ہی ساڈا دوسرا میڈیا جیہڑا نا الیکٹرانک میڈیا اوہ کر سکدا اے۔ تے تسی جناب چتھ چتھ کے کہندے او پئی یوٹیوبر تے ٹک ٹاکر، تہاڈی مہربانی، ایہہ تسی اپنی توجہ جیہڑی اے نا اپنی کمیٹیاں ول دیو۔ تے جیہڑے بندے چنگا کم کرن ڈئے نیں، اوہناں نوں اگر تسی سپورٹ نہیں کر سکدے تے اوہناں دی لت نہ کھچو۔ اینا ہی میں تہانوں کہنا چاہواں گا۔ گل چنگی لگے دوستو، ہن تہاڈے نال مخاطب ہاں، تے ایہنوں شیئر ضرور کریا جے تاکہ ایہناں تک پہنچ جاوے۔ نویں ولاگ چ فیر ملاقات ہوئے گی۔ رب راکھا۔